تے کسے صفحے تے سطر نہیں نیکیاں دی۔ جی اوئے۔ میری عمل کتاب نوں تھل نہیں۔ جو جو ہین سردار کرتوت میرے، او تینوں کوئی وی مالکا بھل نہیں۔ او کسے صفحے تے سطر نہیں نیکیاں دی، میری عمل کتاب نوں تھل نہیں۔ جو جو ہین سردار کرتوت میرے، او تینوں کوئی وی مالکا بھل نہیں۔ تینوں کوئی وی مالکا بھل نہیں۔ اے قرآن کلام خداوند دا۔ سبحان اللہ۔ اے قرآن کلام خداوند دا، آیا نبی تے اگوں کونین پڑھیا۔ سبحان اللہ۔ کملی والے دے حکم تھی مسلماناں، نال شوق اینوں دن رین پڑھیا۔ تے کسے ممبر مصلے تے سیج اتے، او کسے تخت اتے نال چین پڑھیا۔ پڑھیا انج نہیں کسے سردار سائیاں، او جیویں نیزے تے سخی حسین پڑھیا، جیویں نیزے تے سخی حسین پڑھیا۔ پچھیا پانی نوں توں کمال نعمت، ہر روح تیری دامن گیر لگے۔ پانی آکھیا بڑا بریک نکتہ، سمجھن لگیاں گلے نوں تیر لگے۔ او پانی آکھیا بڑا بریک نکتہ، سمجھن لگیاں گلے نوں تیر لگے۔ اسماعیل دے جدوں میں قدم چمے، او زمزم ہو شفا تاثیر لگے۔ ہن حشر تک سائیں سردار رہواں، او میرے نال نہیں لبھے شبیر لگے۔ میرے نال نہیں لبھے شبیر لگے۔ تیری کیمیا نظر دا فیض سائیاں، بنی جگ اتے آبرو میری۔ بالکل۔ تے جدوں تساں سرکار پسند کر لئی، بے شک۔ مٹی ہو گئی اے سرخرو میری۔ بے شک۔ سبحان۔ تے میں ککھ وی نہیں، سرکار لکھدے نے، او تیرے کرم دے دان احسان سارے، ٹری نیک راہے جستجو میری۔ او میں سردار تے ککھ وی نہیں، لاج رکھ لئی اے توں میری۔ لاج رکھ لئی اے توں میری۔ جنوں در حضور پر نور اتے، ہاں جی، تے ٹووا عجز دا ڈھون دا ول آ جائے۔ جھولی اوہدی امید دی نہیں خالی۔ جی، جی۔ جنہوں بوہے کھلون دا ول آ جائے، او محتاج نہ ظاہری بناوٹاں دے۔ او جنہوں قلب نوں تاڑن دا ول آ جائے، اوہنوں عقل دی لوڑ سردار کی اے۔ او جنہوں عشق وچ رون دا ول آ جائے، جنہوں عشق وچ رون دا ول آ جائے، ایس گل نوں وی کدی سمجھیا ای۔ ایس گل نوں وی کدے سمجھیا ای۔ کیہڑی گل؟ کہ دھرتی ول کیوں نظر ستاریاں دی، آفتاب، مہتاب پرتاب ہو کے پئے ونڈدے تاب چمکاریاں دی۔ تے قسم رب دی ایہناں نوں دید الفت، طیبہ نگر دے پاک نظاریاں دی۔ او پئے منگدے بھیک سردار سائیاں، کملی والے دے پاک دواریاں دی۔ کملی والے دے پاک دواریاں دی۔ تے چنگا بنن دی رکھنا ایں طلب جے کر، سنگ مان جا کے دلاں چنگیاں دے۔ انگ والیاں لین پچھان لوکی، کھرے لبھدے نہیں بے انگیاں دے۔ تے سچے دلوں جے رو فریاد کریے، پردے کج لیندے سائیں ننگیاں دے۔ ذکر حق تھی دل سردار رنگی، او فائدے ککھ نہیں چولیاں رنگیاں دے۔ فائدے ککھ نہیں چولیاں رنگیاں دے۔ کہ جے نہ یار مناؤن دا چج ہووے، پیر عشق دے راہ وچ پائی دا نہیں۔ منہ موڑیاں عشق نوں لاج لگدی، پیر پٹ کے پچھاں نوں آئی دا نہیں۔ تے صبر شکر دی لباں تے مہر لا کے، ستم سہی دا شور پائی دا نہیں۔ او دیوانیاں عشق دے راہ پے کے، بھاویں جان جاوے گھبرائی دا نہیں۔ بھاویں جان جاوے گھبرائی دا نہیں۔ اوتھے ٹھیک آ۔ کی حال اے؟ ایتھے سامنے کر کے بنھو تے ایہنوں کہہ یار، 20 کلیاں تے اوہ کتے دا کتے 2 مہینیاں توں دو کو اک بول میں وی آ لاں۔ ہاں۔ سہہ سہہ جوڑ سنگت دے ڈٹھے تے اوڑک وتھاں پئیاں۔ اوئے جنہاں باجھ اک پل نہیں ساں رہندے، واہ، واہ، واہ۔ شکلاں یاد نہ رہیاں۔ بلے، بلے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ اللہ حیاتی کرے۔ واہ جی۔ ایتھے پچھے کر لے ایہنوں ذرا نا۔ او صاحب عمل خاموش ہو پان مقصد۔ صاحب عمل خاموش ہو پان مقصد، تے جنہاں گجنا اے اوہناں وسنا نہیں۔ سینے یار دے غم نوں تھاں دے کے، جنہاں رو لینا اوہناں ہسنا نہیں۔ ہووے عشق بلالی تے چیخاں اندر، او جنہاں من لینا اوہناں نسنا نہیں۔ رولا پان سردار وجود خالی، تے جنہاں پا لینا اوہناں دسنا نہیں۔ جنہاں پا لینا اوہناں دسنا نہیں۔ تکبیر! اللہ اکبر! نعرہ رسالت! یا رسول اللہ! نعرہ حیدری! یا علی! راکھے تن دے من دے چور جیہڑے، بزدل کدی میدان وچ لڑے نہیں او۔ ادب عجز دا بڑا مقام اچا، ایتھے اڑی کر گئے جیہڑے اڑے نہیں او۔ تے سونے صاف دی قدر صراف کردا، کنڈی تلدے کچ دے کڑے نہیں او۔ اوہناں چہریاں تے کدوں چمک نوری، اندر عشق حضور جو سڑے نہیں او۔ تے کھری جنس جس پا بازار وکدی، اس مل تے پہنچ دے دڑے نہیں او۔ ہن سنن والی گل۔ تے جنہاں پار دیدار دے لئی جانا، کچے پکے او ویکھدے کھڑے نہیں او۔ مورکھ جنہاں دے نال توں شان تالیں، ایتھے ترکڑی، ایتھے ترکڑی تڑے نہیں او۔ رمز الف دی کیویں سردار پاون، او جیہڑے میم دروازیوں وڑے نہیں او، جیہڑے میم دروازیوں وڑے نہیں او۔ جس ویلے بندے نوں قبر چ رکھدے نیں نا، تے اوہ بندے دے دلوں نا اک ہوک نکلدی، اوہ کی اے؟ سرکار لکھدے نیں کہ سیک سیک کے جنہاں نوں مر گیا میں، اج سدھراں وارن تے آ گئے نیں۔ لیراں پاٹیاں ویکھ کے ہسدے سن، اج کفن سنوارن تے آ گئے نیں۔ تے پھڑی بانہاں وچ ہنیریاں دے، او پھڑی بانہاں وچ مصیبتاں دے، پھڑی بانہاں وچ مصیبتاں دے، قبر وچ اتارن تے آ گئے نیں۔ جنہاں پھلاں نوں سیک سردار مویا، او قبر اتے کھلارن تے آ گئے نیں۔ قبر اتے کھلارن تے آ گئے نیں۔ تے تاراں کھچ وجود دے ساز دیاں، تاراں کھچ وجود دے ساز دیاں، ساہواں اپنے راگ ویراگ دارو، چھیڑو پاک دے آسرے چھیڑ چھیڑی، بیلا اپنے نفس دا جھاگ دارو۔ کوڑے نفس تے زین توکلی دی، رکھ اپنی ڈور تے واگ دارو۔ او سوں جائے سردار تے فعل تیرا، او چوکیدار تے آکھدا جاگ دارو۔ واہ، واہ، واہ۔ چوکیدار تے آکھدا جاگدا رہو، تے جدوں کاملاں ہتھ مہار دئیے، جدوں کاملاں ہتھ مہار دئیے، فیر پرکھ نہ اوکھ سکھل دی آ۔ میں توں دا نہیں وجود رہندا، جدوں ذات اندر ذات رلدی آ۔ تے ضائع کریں نہ قیمتی ساہ تیرے، دنیا کھیڈ ساری گھڑی پل دی آ۔ دانشمند جے سائیں سردار سمجھن، او فیر گل اچی تیری گل دی آ۔ فیر گل اچی تیری گل دی آ۔ جے کر جاگنا ای جاگ لئی لب کامل۔ بالکل۔ او جے کر جاگنا ای جاگ لئی لب کامل، اوہنوں ہتھ پھڑا کے جاگیا کر۔ جے کر جاگنا ای جاگ لئی لب کامل۔ بنا مرشداں راہ نہیں ہتھ آؤندے۔ جے کر جاگنا ای جاگ لئی لب کامل، اوہنوں ہتھ پھڑا کے جاگیا کر۔ تے بوہے غیر دلیلاں دے بند کر کے، ذکر فکر جگا کے جاگیا کر۔ تے نقشہ پیر دا سامنے رکھ کے تے آنسو درد بہا کے جاگیا کر۔ او لگ جائے گی جاگ سردار سائیاں، اپنا آپ مٹا کے جاگیا کر۔ اپنا آپ مٹا کے جاگیا کر۔ تے اوہدے بنن سارے، اوہدے بنن سارے، اوہدے بنن سارے، اوہدے بنن سارے، اوہدا ہون مشکل۔ اوہدا ہے جیہڑا اوہدا جگ ہووے، اوہدا ہے جیہڑا اگوں جو اوہدا، سر اوس دے شان دی پگ ہووے۔ تے پتہ لگدا یار قربانیاں دا، ہیٹھ خنجر تسلیم جے رگ ہووے۔ چمن پیر سردار پیار والے، او بھاویں یار دی گلی دا سگ ہووے۔ تے شکوہ عام زمانے دے لباں اتے۔ کی شکوہ ہے؟ ہر بندہ شکوہ کر رہیا ہے۔ کی شکوہ کر رہیا ہے؟ کہ شکوہ عام زمانے دے لباں اتے، اگے وانگ درویشی مولائی نہیں رہی۔ قصہ ختم اولیائی دانائی والا، کسے مشکل دی مشکل کشائی نہیں رہی۔ پر میں صاف آکھاں، ایہہ تے غلط جھگڑا، کدی حق دی گل چھپائی نہیں رہی۔ اوہو ساقی میخانہ سردار اوہو، ساڈے بھانڈیاں وچ صفائی نہیں رہی۔ تے ہاسا موت تے زندگی رون اندر، رون والیاں نوں ہاسے سجدے نہیں۔ ہاسا موت تے زندگی رون اندر۔ جس طرح میاں صاحب نے لکھیا، رونا دل دا میل گواوے تے وچھڑے یار ملاوے۔ تے سونہہ رب دی کدے روون والا بے مراد نہ جاوے۔ نہ جاوے۔ ہاسا موت تے زندگی رون اندر، ہاں۔ رون والیاں نوں ہاسے سجدے نہیں۔ بالکل۔ باطن جنہاں نے یار دا سبق پڑھیا، کدی جھگڑیاں دے اتے گجدے نہیں۔ او جیہڑے نال سرور بھرپور ہو گئے، لکھ ڈگے مارو کدی وجدے نہیں۔ روزہ حج نماز سردار سائیاں، جے کر عشق نہیں کسے چج دے نہیں۔ جے کر عشق نہیں کسے چج دے نہیں۔ دساں گل دا کی مقام تینوں، گل پکڑ تقدیر بدلا جاندی۔ ہووے گل تے کرے جہان گلاں، گل کسے دی کسے نوں کھا جاندی۔ تے کسے گل دے نہیں محتاج رہندے، جاچ جنہاں نوں گل دی آ جاندی۔ گل ول جے سائیں سردار ہووے، او بڑی دور دی سیر کرا جاندی، بڑی دور دی سیر کرا جاندی۔ تے گل سمجھ خدا دا واسطہ ای، گل گل اندر پیدا راز کردی۔ گل یوم الست تے طور طیبہ، گل کعبیاں پئی پکار کردی۔ حجرے دل دے بیٹھ یقین آسن، گل گل پئی ادا نماز کردی۔ گل والا جے گل سردار دسے، او گل وچ ہوا پرواز کردی۔ گل وچ ہوا پرواز کردی۔ اوتھے بیٹھ، ہائے ہائے ہائے، اوتھے بیٹھ جتھے تیری سوجھ خاطر نیک ہستیاں دی نیک مت ہووے۔ نیک مت ہووے۔ رت ہوندیاں پت سنبھال رکھیں، اندر زندگی دے جت ست ہووے۔ تے ذرا سوچ ہر ساز بے سوز ہوندا، جے کر اکھڑی پکھڑی کت ہووے۔ کنڈے لگدا نہیں سردار سائیاں، او رکھی جس دو بیڑیاں لت ہووے۔ کہ جنہاں ڈالیاں دے ثمر ہون مٹھے، جنہاں ڈالیاں دے ثمر ہون مٹھے، سائیں غور کر کے رہندے تکدے نیں۔ تے پھل والیاں لین سنبھال لوکی، بے سانبھ ہوندے بوٹے اکدے نیں۔ تے اوہناں گاہک وجا کھڑکا لیندے، جھل سیک آوی جیہڑے پکدے نیں۔ کچے ہون خوار سردار سائیاں، او مارے ہوئے جو وہم تے شک دے نیں۔ مارے ہوئے جو وہم تے شک دے نیں۔ تے گھڑی گھڑی کی تکنا اے گھڑی ولے، گھڑی گھڑی کی تکنا اے گھڑی ولے۔ ملنگا، شعر سنن والا ای۔ اک وقت آؤنا کسے لاہ لینی۔ ہائے، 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 بالکل، ہائے۔ ایہہ ریشمی سوٹ وی پٹنا ای۔ ہائے، ہائے۔ الفی پہن توں جدوں فنا لینی۔ تے کریں مان نہ اچیاں کوٹھیاں دا، ایتھے منجی شریکاں نے ڈاہ لینی۔ ورلے ہین اوہ روح سردار سائیاں، او جنہاں وقت آخر واہ واہ لینی، جنہاں وقت آخر واہ واہ لینی۔